صاحب کوٹریالہ انہاں دو بعد چوہدری صابر حسین مرحوم صاحبوان آل معروف شیر پنجاب انہاں دو بعد جناب رضوان آل معروف چانی کوٹریالہ انہاں دو بعد چوہدری نذیر صاحب قصبہ دانت بجلی اے زمیندار اپنی جوگا ری جو کھجی ماشاءاللہ جی جوگا جی جناب محترم ٹھیکیدار مرید حسین گولی آل